داتا صاحب دا مزار ہے نا، ایک درخت سی جدو داتا صاحب نے لاہور آ کے ڈیرے لگائے، اس درخت دے سائے تھلے داتا پیا بیٹھ گئے۔ آپ نے دیکھا کہ لاہور دے وچ دو برادریاں بڑیاں نے، ایک گجر برادری ایک بھٹی برادری۔ داتا پیا دا خیال سی کہ جے گجر تے بھٹی کلمہ پڑھ لین تے سمجھ لو سارا لاہور ہی مسلمان ہے۔ داتا صاحب دی پہلی نگاہ پہ گئی بھٹیاں تے۔ آ جڑا تہاڈے لاہور دا بھاٹی گیٹ ہے نا، یہ بھاٹی گیٹ نہیں، یہ اصل چ بھٹی گیٹ ہے، تے بھٹیاں دی برادری آباد سی۔ داتا پیا رحمت اللہ علیہ آئے نا تے آپ دے مریداں نے انہوں حجویری گیٹ کہنا شروع کر دیتا، حجویری گیٹ۔ بھٹیاں دے چودھری داتا صاحب کو لائے تھے، انہاں آکھیا صدیاں گزر گیاں، یہ بھٹی گیٹ سی تو ہاڈے مریداں نے انہوں حجویری گیٹ بنا دیتا ہے۔ داتا صاحب نے انج کر کے مراقبہ کیتا، اکھ بند کر کے کھول کے فرماندے نے جاؤ پٹیو، ایک قیامت تک پٹی گیٹ ہی رہے گا۔ اے لاہور اسی پچھلے دورے چ جدو آئے تے رات نو اوندے ساں تے سڑک ہوندی سی، اگلی رات ہوندے ساں تو تے پل ہوندا سی، سارا لاہور بدل گیا، پر بھاٹی گیٹ اج بھی کیونکہ داتا صاحب نے فرمایا جاؤ پٹیو قیامت تک پھاٹی گیٹ ہی رہے گا۔ پٹیاں نے داتا صاحب اخلاق ویکھیا تے بھٹی پڑھ گئے کلمہ، ہو گئے مسلمان، تے واری آ گئی گجراں دی۔ جڑے جڑے گجر جا کے تے داتا صاحب عرس مبارک تے سبیل لگاندے نا دودھ دی، او بولن سبحان اللہ، جڑے او سبیل تو دودھ پیندے نے او بھی بولن سبحان اللہ۔ میں تانوں دساں سبیل دا سلسلہ کتھوں چلیا۔ داتا صاحب رحمت اللہ علیہ دی نگاہ پہ گئی گجراں تے۔ تواڈے لاہور دے سارے جنے چھوٹے موٹے گجر نے، بڑے بڑے میرے یار نے جدیں دی 500 مجھاں 200 مجھاں 300 مجھاں، او کہندے نے آسی صاحب انیاں مجھاں گھر نے پر خالص دودھ سانوں بھی نہیں لبدا۔ یقین کرو ایڈے پکے مسلمان نے پاکستانی۔ میرے گھر دے نال ایک دکان سی تے عرصہ گزر گیا، میں جدو پرانے گھر رہندا سا نا جی ادھر، تے او گھر دے نال دکان تے گھر والے آکھیا حضرت جی دودھ لیا دیو، بچہ کوئی نہیں گھر، میں آکھیا میں لیا دینا جی۔ او میں گیا تے میں انہوں آکھیا بھائی دودھ دے دے، کہندا کنے والا لینا جی؟ ایڈے پکے مسلمان۔ اگے دودھ وچ پانی پاندے سن، پانی جی تھوڑا جہا دودھ پا لیندے، خالص دودھ گجراں نوں بھی نہیں ملدا۔ پر جے کسے خالص پینا ہوئے تے مفت پینا ہوئے تے داتا دے عرس تو ملدا ہے۔ او گجری دودھ دا مٹکا مائی لے کے جا رہی نا تے داتا پیا بیٹھے تھے، آپ نے فرمایا مائی جی آ میرے فقیراں نوں بھوک لگی، پیسے تو دودھ میں دے دینا تے آ دودھ دا مٹکا میرے فقیراں نوں دے دیو۔ مائی نے داتا صاحب دا جدو ویکھیا نا حسن دار او ذکر اللہ، اور 15 صدیاں بعد جے نبی دے پتر ایڈے سونے نے مینوں سچی دس داتا صاحب کنے کو سونے ہون گے۔ گرامی قدر حضرات داتا دی حجویری دا حسن ویکھیا تے مائی دا دل کرے دودھ دا مٹکا رکھ کے ٹر جاواں، کہن لگی بابا جی دودھ رکھ جاواں، پر او سامنے رائے راجو جوگی بیٹھا ہے، او ہندو جوگی ہے، او جادوگر ہے، جے اسی انہوں دودھ نہ دے کے آئیے تے ساڈیاں مجھاں دے تھانا چ دودھ دی بجائے خون آنا شروع ہو جاندا ہے۔ داتا پیا نے فرمایا مائی جی اج دودھ میرے فقیراں نوں دے جاؤ نا تے ویکھو بندی کی ہے۔ مائی نے کوئی کرامت نہیں ویکھی، داتا پیا دا بس حسن ہی ویکھیا تے مائی دودھ دا مٹکا رکھ کے گھر چلی گئی۔ گھر جا کے جدو شام نو مجھ دا دودھ دھوون لگی نا تے مائی دے برتن مک گئے تے اج مجھ جو دودھ نہ مکے۔ او نال دی گوانڈن ویکھ کے کہن لگی نہیں بی بی تیرے گھر اج اینا دودھ کتھوں؟ انہیں آکھیا کوئی نواں ہی بابا آیا ہے۔ گوانڈن نے بھی دودھ دا مٹکا چکیا تے او بھی رکھ گئی، تیسری آئی او بھی رکھ گئی، چوتھا گجر آیا او بھی رکھ گیا۔ سارے داتا پیا دے نوکر غلام او سارے لاہور دے گجراں دودھ دے مٹکے ہوتے داتا پیا دے دربار تے مزار تے آپ دے ڈیرے تے رکھا ہے۔ او دا راجو جوگی پیا اڑی کے یہ گجر نہیں آ رہے، انہیں اپنے ایک نوکر نو بھیجا ذرا ویکھ گجر کتھے رہ گئے۔ او جدو ٹردا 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 داتا پیا دے دربار دے قریب تو گزریا نا تے ویکھیا داتا صاحب بیٹھے تے سارے لاہوری گجر بیٹھے، بھٹی بھی بیٹھے تے داتا صاحب توجہ پہ کر دینے تے گجر پہ پڑھ دینے اللہ او اللہ او اللہ او اللہ او اللہ او کتھے لبھی گا محبت والا جیڑا دم دم نال سڑی دا جتھے کرے رشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا نام فقیر دناں دا باہو جیڑا ہونو صحیح کرے دا اللہ
لہو دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں وہ جدو رائے جوگی دا نوکر آیا نا سامنے تے داتا پیے نے ایک کی نگاہ کی تے ہوئی پڑے اللہ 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 نوجوانوں نے تھوڑی دیر دے بعد دوسرا نوکر بھیجیا آتا صاحب نے ہوتے تے بھی توجہ کی دیو بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تیسرا نوکر بھیجا ہوتے تے بھی توجہ کی تھی وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا نوجوانوں رائے راجو جوگی اٹھ گیا بھی آ گیا انہیں آگے بے گیا داتا صاحب بھی بیٹھے نے گجر بھی بیٹھے نے پٹی بھی بیٹھے نے اُدھے نوکر بھی بیٹھے نے سارے اللہ ہو پہ کری جاندے نے انہیں منتر پڑیا تے ہوا جڑ جائے تے داتا صاحب نے کہنے لگا بابا یہ ایک ہی کرما والا ہے ذرا ہوا جا کے میرا مقابلہ کر داتا صاحب نے اپنی جتی مبارک اتاری ہوا آج سٹ کے فرمایا انہوں ذرا زمین دے لگے آیا داتا دیاں جتیاں دے سر جو پٹاخ بج دیاں نے انہیں زمین دیا کے داتا صاحب دے قدم پھڑ لے کہنے لگا سونے کلمہ پڑا داتا صاحب سینے لا کے فرمان لگے جھلیا جڑے کم تو پیا کرنا اتے میریاں جتیاں کر لیں دیاں فرما جڑے کم تو پیا کرنا ہوا جڑ کے پیا وکھانے تے کم میریاں جتیاں کر لیں دیاں وہ آ کے تے قدمہ جے ڈھہ پیا تے کہنے لگا جی کلمہ نانے دا پڑھاؤ داتا پیا نے کلمہ طیبہ پڑھایا تے پڑھ دے لا الہ ہو لا الہ الا اللہ ہو جشن داتا جے کلمہ پڑھ تیرے کلمے دی گواہی داتا صاحب دین اللہ انج نہیں ہاتھ چکے لڑا کے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ اس کلمے دے راز میں آرے اس کلمے دے راز میں آرے اس ڈوب دے بیڑے تارے اس ڈوب دے بیڑے تارے سانو دسیا کملی والے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ وچ قبر دے دل گھبراوے گا وچ قبر دے دل گھبراوے گا اٹھ کوئی نایان بچاوے گا اٹھ کملی والا آوے گا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ اور جنہوں نے پھر کلمہ داتا پیا نے پڑھایا وہ اپنے وقت دے غوث تے کتب تے ابدال بن گئے میری ملت دے نوجوانوں جشن داتا دا مناؤ پر نچ کے نہیں اللہ رو کر کے تے کلمہ طیبہ پڑھ کے داتا دا جشن انج مناؤ تے او کام کرو جڑے داتا صاحب کر دے رہے نے داتا صاحب فرما دے جدا کوئی مرشد نہ ہوئے علماء فرما دے اور داتا صاحب دی کتاب کشف المحجوب پڑھنا شروع کر دے وہ انجی سمجھے جو میں نے مرشد مل گئے